ایک قرآن تے میرا ہاتھ ہے ہکو زہرہ دا لال ہے جائیں اللہ نال تجارت کی تھی اللہ کنے جنت کی دوس 100 دینا اکبر دے کے قاسم دے کے جڑے بے اولاد بیٹھے ہوئے ہی جملے کو سر تلوتے کر کے سنائے چاہ مطلع اللہ پتر دے دے بے اصغر دے کے الہی بخش عباس جیسا بھیرا دے یار کوئی بڑی قیمت حسین دیتی ہوئے نانے دا وطن دے کے یار آپ سلامت رہے نانے دا وطن دے کے گھتی اللہ کنے مہانگی سی یار ہون جڑا نہ بولا میں کو بوتے نہ سنے میں تو انے لے کی کہنی میں پہنچا گیا بیٹھا تیری چٹی داڑھی تے سوڑے ہنجو دی قسم میں انڈے 100 دے گھتے 200 روپیہ درجن دینا حسین اکبر اصغر قاسم نے کے جنت گھتیے وال غلام کو مفت بھی آنے دے ہوئے بسم اللہ بسم اللہ جینے جینے سبحان اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مفت دیتی سی مفت یار ہور کنے چوکھے پیسے کھتے ہونے وہ تا 7 دیوارہ تنگ کریں دا رہ گے خیمے پٹویں دا رہ گے جڑے ویلے 7 قرآن دی قسم ہے حسین بادشاہ ایسا عظیم بادشاہ میں کتھو گولا میں کو مولوی ہو نسو کوئی بیا بادشاہ میں چلو اوہے جیا کوئی مقابلے بیٹھتا کھیلنا ہو کوئی ہوئے تا نسو نا دیکھو کیا لبسی تو صرف پڑھ کے تے کو نہیں لبدا اور 90 لاکھ کو کلمہ پڑھا کے تو کو نہیں لبھیا ہوا دے شاہ ہستو بادشاہ ہستو حسین دین ہستو حسین دین پناہ ہستو حسین سرداد نداد دست در دست یدید حقا کے بھی نو الہ الہ ہستو حسین او معین الدین چشتی کو نہیں لبھیا حلوے کھوا دیکھو کی تھا لبسی نانا بھی ہے کے نواسا حسین بھی ہے کے بسم اللہ بسم اللہ بسم اللہ جینے سونا سنے وے اللہ تو کو سلامت رکھے ظفر حد مکیئی بھیڑ دے علاج دے حد مکیئی اللہ تو کو علاجر دے سی میں تو اڈیا کو عرض پہ کرنے ظفر بیٹھا کی تھا ہے ایک میری گال یاد رکھی میں بتاؤں ناما اپنے دھیری پتریں دے کپڑے بعد گھنی بھڑیں جے تے پہلے کی عید علی دیوار جڑے ویلے آوے پہلے اپنی بھڑیں جی کو چامی ول اپنی دھی کو ملی کڑھائی انہاں دے دل چ خیال نہ آوے کہ ساڈی بھی ماں ہوے ہاں تے کو بھی عرض کی دی بنا الہی بخش پوترے کو جھولی وچ پاتی بیٹھا ہوں میں تے ڈوترا ونجے خبردار لہا چھوڑی وہ پیو والا پیو دی جھولی وچ باسی تو اپنے ڈوترے کو ملا بھی ولا ولا سا نہیں آونا نہ ولا ولا کٹ کر بڑھنے سبحان اللہ بسم اللہ اللہ قربان تھی وجہ کیسا عظیم 71 پوش گیا جلے اپنی واری یہ گھوڑے تے چڑھ دا گئے قرآن پڑھ دا گئے ٹائم ہے تو اڑے کرن 12 منٹ بچائی بیٹھے ہوئے تو سڈاڈا سونا سنے بیٹا بہت سونا سنے بیٹا میں علاقے دی ریت کو جاندہ مولوی کو لیٹ لی دیاں سن دیں تو سائیں میں دل نال سن دے بیٹھے ہوئے پڑھا نسلہ دی ہوئے بیٹا میں تیرا شکریہ ادا کرنا سونا ڈاڈا ہی بھینی دا خیال کی تکا گھوڑے تے چڑھ دا گئے میرا پیر قرآن پڑھتا گئے گھوڑے تے چڑھ دا گئے قرآن پڑھتا گئے 14 دفعہ گھوڑے دی لگام چھکی سی گھوڑا ٹر گھوڑا نہیں ٹر رہا البدایہ والنہایہ لکھ دے حسین مرتجز کو دے وقت تھک گئیں گھوڑا ہی میں بولے جی میں حضرت سفینہ دے سامنے جنگل دا شیر ہو جا واہ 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 پڑی واہ واہ تو صدقے سے حسین دی ماں راضی ہو گئے اکبر دا حسین بادشاہ دا گھوڑا دے تھکا نہیں مجبوری ہے فرمایا کیڑی اکھے تو ساں دے وے ٹور ذرا خیمے دے نال دیکھو توڑی 4.25 سال دی دی ہے میں کو دیا رکو میں بابے دا منہ دا چکنا
دھیریاں لے او جڑے ویلے میرے پیری میں بیٹی کو ڈٹھے 4.25 سال دی دھی حسین دی آدھیے بابا ناراض نہ تھی میں تیری پردیسن دھیاں تیری مسافرہ دھیاں میں کو تیرے سینے تے سمن دی عادت میں کو صرف یو نزا تائیں لبنا نہیں میں سمنا نہیں حوصلے تلے لہیا میں تیرا منہ چم دیاں شاہ عالم آلیو پنج گرائیں آلیو بیبل آلیو کلور کوٹ دریا خان آلیو ڈگر قریشی آلیو ساڑا دوست ڈاکٹر عارف آیا بیٹھے پچھویں دے گنے کال دھیری کو پرنائے سی دا گھر ویران نظر دا ہو سی ارمانے دھی دا جڑیا دیے تلے لہیا میں تیڑا منہ چون دیاں حسین تلے لتے بی بی دے نیڑے گے بی بی ہاتھ ودھا کے آدھیے میرا کاری قرآن بابا کہیں کو کچھ نہ کھانا لا بابا اور میرا شریف بابا ترائے دیوارے دا پیاسا بابا دھی عرض کریں دیے سر جھکا تیرا منہ تو چم گھنا ظفر پترا میری سین آکھے حسین ایویں آئے جویں نمازی رکوے چاندے بی بی متھا چمے آدھیے اے نانے نبی دا بوسائی وال رخسار چمین تیری چٹی داڑھی دی قسمیں آدھیے ڈاڈے علی دا بوسائی وال اے باپا سا چمے آدھیے ڈاڈی زہرا دا بوسائی واب لب چمین آدھیے چاچے حسن دا بوسائی اور دھیریاں لے او وال گردن چمیے آدھیے اے میڈا بوسائی حسین فرمے دن ہون ونیا آدھیے ایک دفعہ سینہ چموا حسین سینہ چنوائے حسین آدھے میری بچڑی کیندہ بوسائے آدھیے میڈا نہیں جڑی مدینے رہ گئی جڑی آدھی بھامے آنکھے پندھے سہرامہ دے میں پیدل ٹر دی ویسا میں کچھ شوق ہے پیر دی شادی دا میں پلو چاہ بدلے سا جڑا دلہن آسی میرے اکبر دی میں سے جھکو آپ سجے سا رب پتر ڈسی میرے ویرن کو میں جھولی پا کھڑلے سا وہ بھیڑیا لیو میرے ہاتھ بتھے دیکھو بھیڑی دے دل نہ تروڑے کرو بھیڑی توڑے بخت توا کو لگے بھیڑ مسلط یادی ہے اللہ میرے ویر کو نظر نہ لگے بھیڑ عجیب ہوں دیوے شاہ عالم علیہ جڑے والے بھیڑی دے دروازے تے گئے کرو روندے تا بیٹھے وے 5 منٹ دروازہ کھول کے بھیڑ کو منہ دکھایا کرو بھیڑ وال خوش تھی دیئے پیسے ہومن تا 50 علامہ صاحبہ بھیڑ دے پوچھن چا بدھے کرو حوصلے ڈال ایویں بدھے چا کرو میڈا تجربہ ایویں اللہ گواہ بھیڑ
تواڈے پیسے کھاسی کہنا کٹھے کرے دی ویسی جلے مرن پوسی پائے کو آکسی جمعراتی کری چلیے کری برجا کری لیکن میرے کفن دا انتظام نہ کری حلامہ صاحبہ او آکسی کیوں نہ کر آکسی غریب بھیرا دی بھیڑ ہمیں دیکھو ڈسانی بھی جٹانا دا پجوی پجھا دے ویدہ میں اپنے ویر دے پیسے نال کفن گھن کے مرزا میرا بھیرا پیو میں نے کو کوار بنایا میری بیعت بھیرا دے پیسے نال ویسی ارمان میں کو علی دی دھی دائی وے تو سادے میں مخدومہ روندہ کیوں وئی روندہ ہی واسطیاں ہائی 18 بھیرا میں دی بھیڑ چلے آخری ٹائم آئے ملک شام جا دیئے وے سجادہ چلے ویلے میں کو کبارچ رکھن پویں میڈا مو کربلا دو کری جا پھپی کیوں فرمایا بھیرا بھیڑی دے جنازے دے آنے بیا کوئی آوے ناوے میڈا غازی ضرور آسی اور میں صدقے ہوا حسین دی تھی متھا چمے سینہ چمے آدھیے بابا ہون ون یا حسین دیکھ تیرے نانے دے امتی کیویں تے کوئی یاد کر کے روندے بیٹھے نہیں یا حسین دیکھ آج ٹنڈا برادری اپنی بھیڑ تھی نیانے کو بھولے بیٹھے نہیں تیری سکینہ کو یاد کر کے روندے بیٹھے نہیں دیکھا جو جوانی روندے بیٹھے نہیں جڑی لکھاں دے گھاٹے وچ نہیں روندے اے محبتی وے مودتی وے ایکو کٹھائے نا اندے نال پیار کرائے اے محبت روئیں دی ہے نفرت نہیں روئیں دی تو ساڑھے خادم رضوی صاحب دا انتقال تھے مسجد اعلان تھے اندی مسجد بار ہزارہ مجمع اعلان سن کے دھاڑا بار کے رو دے گھڑے آدھی اے محبت ای سڑانا لے جنادے تو رکیں دے رہ گئے ٹھرانا لے جہاد بھریج بھریج کے آندے رہ گئے او خادم حسین اے سونا حسین اتھا بھی دیکھ کیڑے کیڑے سڑ دے بیٹھن تے کیڑے ٹھر دے بیٹھن نیکو تا سارے ٹھرانا لے آئے بیٹھنی نظر آندے حسین لجپال ایسا شہنشاہ اپنی بیٹی کو سینے نال لے وال کربلا پہنچن ہزارہ مارنا لے جو پنڈی سے آئے ہو مالک آپ کو سلامت رکھے ہزارہ مارن والے ایک مری جن والا ابو الکلام آزاد لکھ دے 321 تیر حسین دے جسم مقدس تے لگن ہر تیر دیا دے میں راضیاں میں راضیاں میں راضیاں میں راضیاں میں راضیاں اتنی دیر چنا کھئی دے مقابلے وچ نہ منجو اے علی دا پترے اے علی دا پترے ایدے سامنے اذان چڑھے ہو نہ کہ والو نہ کہ تساں اذان دے سو اے نماز پڑھن واسطے گھوڑے تو لہوے سی تیڑے سونے چہرے دی قسم ایک بندہ ریت دے ٹیلے تے چڑھے او کان وچ انگل پاتی ہے ایڈو اللہ دا نا ہے الہی بخش بھیرا جلے اللہ دا نا ہے حسین دے ہاتھ وچوں تلوار چھٹ گئی ہے گئے بچو آواز یہ بادی وے حسین اماں جی فرمایا پیو وانگو تلوار چاہتی ہے ماں وانگو نماز پڑھ جا ماں وانگو نماز پڑھ جا حسین دے اماں میں نماز پڑھ دوں میں قیام کر رہا تھا میں کو دیکھی رکوع کر رہا تھا دیکھی لیکن جلے سجدہ کر رہا نہ دیکھی حسین دے نہ دیکھی بعد یہ چل نہ دیکھ سا گھنو توڑے حکم تے لائن پڑھ کے بیگ چھڑے دا پیاں حسین تلے لتھے زمین تے آئے قیام کیتے کوئی نیڑے نہیں آیا رکوع کیتے کوئی نیڑے نہیں آیا
جلے پہلا سجدہ کیتے شمیرا دے کیاڑے دے کھڑے وے ونجو مارو جڑا ہی دا سر تن تو جدا کرے سی میں موسل دی گورنری گھنا دے سا نا بدبخت نیڑے آئین مارن پونن ہاتھ کام ویندن شمیرا دے کیوں نیوے مرین دے آدن کیویں مارو مارن پونے آئے گئے بھی جو آواز آن دیئے نا مارو بھین دے دی بیٹھی نا مارو دی 4.25 سال دی دھی دے دی بیٹھی ہے دھیری دے سامنے پیوزی بھانی کریں دے شمر نیڑے آئے او ہٹ گن ای خنجر چاہتے میرے پیر دی گردن مبارک تے پہلا بار اتھا کی جیسی جتھا نانا چوم چوم کے تھک دانا 14 ضربان لگن حسین تسبیح ودھائیے 15ویں درب مارن پہ حسین دے تیڑے خنجر چلایا ہاتھ کیوں کبھی آئے یار تُسا تھک دے کیوں نہیں بھی یار او میں صدقے تیڑے خنجر چلایا ہاتھ کیوں کبھی آئے کر حوصلہ ہونے گھبرا نہیں جنہ روکنا او سم گئے ہیں موجود عباس بھیرا نہیں سجاد میرے تے گشتاری ہے بیمار تے لڑان روا نہیں جی میں مرضی آوی پیا شہید چکر باہر آونا آون دیوا نہیں اے واحد جنگ ہی وے حسین دی وڈا وڈا جنگوں تھن کوئی ایٹم نال کوئی میزائلہ نال کوئی ہاتھی کھوڑے نال اے واحد جنگ ہی وے حسین دی جڑی اکبر دی اذان تو شروع تھئیے حسین دے سجدے تے مک گئی